بول دے کہ اچھی بول دے سن ساڈے موتیاں طرح آواز دے سی او مولوی بانگ دا ویلا ہو گیا تو کی پہ کرنا ہے یہ ساڈا ادب ہے کاری جی کتنے نے آ کئی بندیاں دی نا نظر ہی کڑی چ رہندی 1 منٹ رہ گیا مولوی نہیں جی آیا چل اج ہی تو اگے ہو اللہ کر کے کسے دے مقتدی کسے دے پیچھے پے نہ جان کیوں مولانا صادق صاحب مینوں تے یقین جانو بڑا تجربہ ہے بھی اے جڑے مقتدی نا اللہ کر کے کسے دے پیچھے پے نہ جے نبی دے پیچھے پے جان تے نبی نو میدانوں کر دے تسی کہو گے کتھے لکھیا ہے جاؤ بخاری پڑھ کے ویکھ لو موسیٰ علیہ السلام بڑے اول العظم پیغمبر بڑے جلیل القدر پیغمبر تے کدی نے ساڈے وانگو اپنے مقتدیاں کول کرتا نہیں سی لایا گلو کرتا نہیں سی لان دے کپڑا نہیں سی لان دے کیونکہ نبی ہوندا ہی حیا والا بے حیا تے بے شرم نبی نہیں ہو سکتا نبی چ سارے جہان تو بہت حیا موسیٰ علیہ السلام نے کدی کپڑے نہیں لایا جماعت کو وہ جڑے گٹھ گٹھ داڑیاں سی نا یہودیاں دی داڑیاں بڑیاں لمبیاں سی فٹ فٹ داڑیاں متھے تے محراب صفے اول دے نمازی انہوں نے پتہ کیا آکھیا بخاری دی حدیث جے انہوں نے آکھیا آ موسیٰ جڑا ساڈے کول کپڑے نہیں نہ لاندا یہ ضرور اے دے جسم تے فل بہری آ بیماری آ اے دے جسم تے بیماری آ تا نہیں ساڈے کول ننگا پیچھے پہ کو بہانہ ہی لبنا نا مولوی دے خلاف بہانہ ہی لبنا نا مولوی نو کڈن دا اللہ موسیٰ علیہ السلام او نبی سن نبی تے الزام لگے نا تے رب رہن نہیں جے دیندے جناب موسیٰ علیہ السلام ایک دن دریا تے نہان لی چلے گئے بخاری دی حدیث جناب موسیٰ علیہ السلام نے انج کر کے کپڑے لا کے پتھر تے رکھ دیتے تے آپ پانی چ چھال مار دیتی ٹبی ماری نا تے غور کرے آجے دوستو ٹبی ماری موسیٰ پیغمبر نے تے باہر انج کر کے سر کڈ کے ویکھے آتے پتھر موسیٰ نبی دے کپڑے لئی جاندا پتھر پجا جاندا پجا جائے رب پجائے تے پج سکدا ہے نہیں اور شیخ سعید لطفی نے بڑی پیاری بات لکھی آندے نے ہر چیز تے قادر قدیر ہیں تم جو چاہیں سو کر کے وخا دینا ہے پانی اتے زمین کھلار دینا ہے تھما باج اسمان ٹکا دینا ہے کرن لئی آرام تو بندے آندے دن ختم کر کے رات پا دینا ہے اسی طرح ضرور دیتا مڑ کے پھر تو رات چو دن چڑھا دینا ہے ہووے او جو تینو منظور ہووے تگڑے ماڑے کولوں مروا دینا ہے دے کے بردے نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے کتے جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے بی بی مریم تے جدوں الزام لگدا ہے عیسیٰ نبی نو بولن سکھا دینا ہے بچے جم دے کدی نہیں بول دینے تو اے جے بھی ٹکا دینا ہے موسیٰ علیہ السلام دے کپڑے لے کے نا پتھر پجا جائے موسیٰ علیہ السلام دریا چو باہر آ گئے تے سوٹا پھڑ لیا سوٹا رکھ دے سی سوٹا پھڑ کے نا پیچھے نانگ لگے پج اٹھے تے آخر کی 100 بھی یا حجر 100 بھی اوے پتھرا میرے کپڑے کتھے لی جانا ہے تینوں کیڑی لوڑ ہے میرے کپڑے کتھے لی ہن اونوں تاں پجائی کھلا سی رب او جو پتھر پجیا نا بیت المقدس دا جتے چوک سی نا جتے صفے اول دے نمازی بیٹھے سن اوتھے جا کے بریک لا دیتی اللہ نے فرمایا دیکھو میرا پیغمبر صحیح ہے کہ بھول بہ رہی ہے اللہ کر کے کسے دے کھتے مولوی دے پے نہ جان نہ پیا کرو بچارے مولویاں دے کھتے ایویں پہ جاندے دیکھو نبی پاک نے صحابیاں نو درس دے کے ادب سکھایا ہے صحابہ نے ادب کر کے بکھایا عشاء دی اذان ہوگی تے حضور جماعت کران لیا ہے
صفاں درست ہو گئی، بلال اور تکبیر بھی کیا دیتی، صفاں بھی درست ہو گئی، نبی پاک مصلی تے چلے گئے، مصلی تے جا کے نا صفاں سیدھیاں کروا کے پھر گھر چلے گئے، جماعت نہیں کروائی، گھر چلے گئے، کافی دیر تو بعد آئے، آ کے پھر جماعت کروائی۔ مجال ہے کسی صحابی دی جرت ہوئے بھی پوچھ ہی لوے سونیا سانو بھا کے کتنے گیا تھا دیکھ، ساڈے مفتی ہونا نے تیرے پھڑے ہیں اسی ادھی رات تک بھائی رکھنے۔ اللہ ادب کرن دی توفیق عطا فرمائے، اور ادب سیکھو، صحابہ نے نبی پاک دا ایسا ادب کیتا، صحابہ دے بارے اللہ نے قرآن نازل فرما تک۔ اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، اللہ فرماندے نے محبوبا جڑے تیرے کول ہولی ہولی آ کے گلاں کردے نے، اچھی بول دے ہی نہیں، اچھی بول دے ہی نہیں، ہولے ہولے بول دے نے، اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی، محبوبا اے او بندے نے جنہاں نو پڑھایا تو ہے، سبق تو دیتا ہے، درس تو دیتا ہے، سکھایا تو ہے، پرنسپل محمد کریم نے صلی اللہ علیہ وسلم، پڑھنے والے صحابہ نے، صدیق پڑھنے والا ہے، فاروق پڑھنے والا ہے، عثمان و علی پڑھنے والے نے۔ اللہ پاک فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، فرمایا سونیا پڑھان والا تو ہے، امتحان لین والا میں ہاں۔ امتحان لین والا کون ہے؟ امتحان اللہ لین والا ہے۔ اللہ جی رزلٹ کی کڈیا جے نبی دے صحابیاں دا امتحان جو لے لیا جے، رزلٹ کی کڈیا جے، آ سن لو دھیان نال، اللہ فرماندے نے لہم مغفرۃ، لہم مغفرۃ و اجر عظیم، فرمایا سارے انو ہی 100/100 نمبر دے کے میں پاس کر دیتا ہے۔ معلوم ہوندا ہے ولایت ملدی تے نبی دیاں جتیاں چ ملدی ہے، نبی پاک دے فرمان منن نال ملدی ہے، نبی پاک دا احترام کرن نال ملدی ہے۔ ساڈے بابا جی دا کلام سن لین، فرماندے نے ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی، ہاتھ سمجھ دیو نا، ناتھ ذمہ دار ہو، میں بھی ذمہ دار ہوں، جڑا ڈنگر اگے تنگ کردا سی نا ذمہ نوں ناتھ مار دیندے سی تے نک چ پا کے رسی تے منہ چ پا کے نیانے دے ہتھے پھڑا دیندے سی، تے جدوں ناتھ وجی ہوئے نا پھر او ڈنگر ادھر ادھر نہیں جاندا، ستاندا نہیں مالک نوں۔ مولانا کہندے نے ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی چھڈی ساتھ اپنی تے گل کاتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا، سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ ایک مائی منہ آ کے جدوں کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتاں دل ڈولیا، جسم اٹھا نال بن کے دو پھاڑ ہو گیا، سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ کوئی حبش ولاتوں پہ خط لکھدا، ایک کالا جیا بندہ کدروں آیا وکدا، لالئی پریت کالا رنگ بھی سنگار ہو گیا، سونے نبی جی دے سنگ جدا جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی، اے دا بیڑیاں جہازاں وال کدوں دھیان سی، چڑھیا گھوڑیاں سمندراں تو پار ہو گیا، سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا، پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا۔ کیوں جی تہاڈا بھی پیار ہے وے؟
کہ نہیں پیار ہے پیار منہ تے ہاتھ مارو کئی کا نائیاں روڈ چھڈے یہ پیار اڑیا جاتا ہے پوچھو نا تسی کون ہو جی اسی ماشاءاللہ وابی ہاں تسی کون ہو اسی سنی ہاں نالے وابی نالے سنی داڑھی ویکھو تے منی اے وابی سنی ہاں او وابیو سنیو نبی پاک دے صحابی دی داڑھی دا اکو ہی وال کون جی سنبھال کے رکھیا کہ نہیں نبی پاک دے چہرے تے داڑھی ہے سی کہ نہیں ہے سی کہ نہیں ہے سی نا تے پیاری کڈی سی ایک صحابی آندا مینوں اینی پیاری لگی وچ نا کچھ چٹے واڑ نظر آئے نبی پاک دی داڑھی وچ نا کچھ چٹے واڑ نظر آئے تے میں گننے شروع کر دیتے دو جانا پھر کنے گنے سی کہندا یا تا 17 وال سی یا 19 وال سی تے قیمتی کنی سی بخاری دی حدیث مائی ام سلمہ رضی اللہ تعالی بیان کر دیا نے میرے کو نبی پاک دی داڑھی دے چاند وال مبارک سن میں ایک چاندی دی کولی نا او وچ نبی پاک دی داڑھی دے وال بگو کے رکھ دیندی پے کے رکھ دیندی کوئی نظر بد والا آندا نا بخار والا میں نبی پاک دی داڑھی دے والا والا پانی پلا دیندی مائی ام سلمہ فرماندیاں نے میرا اللہ شفاواں عطا فرما دیندا کیڑی برکت والی داڑھی اللہ صحابہ ورگا پیار نصیب فرمائے صحابہ دے پیار دی گل سن لو حضرت امیر معاویہ دا دور اللہ دے ولیاں دی گل سن لے ویرا تیرا ایمان تازہ ہو جائے حضرت امیر معاویہ دا دور کون امیر معاویہ جنتی امیر معاویہ میں نہیں جے کہندا بخاری پڑھ کے ویکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی خالہ مائی ام حرام دے کر چلے گئے تے ماسی نے خالہ نے میرے نبی پاک دیاں زلفاں نو تیل لایا حضرت سو گئے تے میرے نبی ستے ہوئے اٹھے تے ہسدے اٹھے تے مائی ام حرام کہندی ہے سونیا اللہ تانوں ہساندا ہی رہے کیوں پہ ہس دے جے آپ فرما دے نی خالہ ام حرام ماسی ام حرام اللہ پاک نے مینوں میرے صحابہ او وکھائے نے میری امت دے مجاہد او بندے وکھائے نے جڑے بیری بیڑے تے چڑھ کے جہاد کرنگے اللہ پاک نے فرمایا ہے سونیا او سارے جنتی نے او سارے جنتی تے مائی میرا آرام سیانی بڑی سی کہندی سونے دعا کر دیو اللہ مینوں بھی انہاں وچوں کر لے تے آپ فرماندے نے ام حرام تو بھی انہاں وچوں ہی ہے مائی ام حرام تو ہی انہاں وچوں ہی ہے حضرت عمر دے دور چ صحابہ نے امیر معاویہ نے اجازت منگی بیری بیڑا بننا چاہیے حضرت امیر المومنین عمر نے اجازت نہ دیتی حضرت عثمان دا دور آیا امیر معاویہ نے بیڑے دے فوائد دسے حضرت عثمان نے اجازت دے دیتی اور فرمایا جنی جلدی بیری جہاز تیار کیتے جان اونی جلدی تیار کرو حضرت امیر معاویہ اتنے مدبر آدمی سن اتنے سیانے آدمی سن ایک سال دے اندر 1400 بیڑی جہاز تیار کر کے سمندر دے اندر ٹھیل دیتے 1400 بیڑی بیڑا تیار کر کے امیر معاویہ نے سمندر دے اندر ٹھیل دیتا یہ ہے امیر معاویہ 40 سال تک مسلمانہ دی حکومت کرنے والا 19 سال 8 مہینے بلا شرک تے غیر حکمرانی کرنے والے 20 سال تک گورنر رہنے والے اے میرے معاویہ افریقہ دے علاقے چ جنگ لگی لشکر دے کمانڈر کون نے حضرت عقبہ رضی اللہ تعالی ایک کمانڈر نے ایک مقام تے پہنچے نا اللہ اکبر اللہ چھاونی بنان لگے صحابہ چھاونی تے امیر لشکر نو کہنے لگے حضرت یہ تے چھاونی نہ بنا جے فرمایا کیوں ایتھے سپ بڑے نے بچھو بڑے نے ایتھے موزی چیزاں بڑیاں نے بگیار بڑے نے درندے بڑے نے
ایک میرے بیلی نے نا سپین چو آیا، انہیں آخیا تقریر میں بھی سننی تو ذرا موبائل مت آخو خورے مولوی نے کڈا شوق ہے، کئی بندے دن چ بھی آئے خورے مولوی آدھی بوڑھی نو سنان دیا، بندے کی گل کھڑی مولوی کی گل کرنے لگے تو کھلوندے نہیں نا، اس واسطے میں ہاتھ پکڑی کہنا میرا ایک دوست سن رہا تقریر، اللہ دا بھلا فرمائے، وہ رحمت نازل فرمائے، تے بھی اللہ رحمت نازل فرمائے، وہ بھی یہ گل سن کے ہسدا ہوئے گا۔ تو بھائیو صحابہ کہنے لگے امیر جی اتنے چھاونی نہ بنایا جے، فرمایا کیوں؟ شیر بڑے نے، درندے بڑے نے، چرندے بڑے نے، اتنے بگیار بڑے نے۔ عقبہ دا ایمان کیسا؟ ولی اللہ سی نا، صحابی سی تے صحابی اللہ دے ولی سارے آخر لگے ساتھیو گھبراؤ نہ، اچے تھے چڑھ گئے، یہ کون ہے؟ یہ مسلمان ہے، صحابی رسول آندا کی سن لو چل فرمان دینے یا حشرات الارض یا حشرات الارض نحنو اصحاب رسول اللہ۔ ادا مانا تیری میری بولی چ مولانا گرجاکی نے انج کیتا ہے، فرماندے نے اسی ہاں یار سونے نبی سردار دے، اسی ہاں یار سونے نبی سردار دے، پاک محمد سرور نیک برار دے، دین پیارے اتوم جانانو وار دے، دنیا دی لوڑ سانو نائی۔ تے گل کی کیتی ہے غور کرے آجے ویرو، فرماندے نے مہلت میں دینا ایک صبح تے شام بھی، آوے گی کل ایتھے فوجی سلام بھی، چلے جاؤ ایتھوں اے دیکھ گل آرام بھی، میں دیواں اطلاع تساں تائیں، نالی الٹیمیٹم دے دیتا، فرماندے نے کل سویرے سانو نظر نہیں آمنا، دور دراڈے وچ جنگل دے جامنا، نظر جو آیا آسان مار مقام نام، پھر نہ کہنا ساڈے تائیں۔ حضرت عقبہ فرماندے نے 24 گھنٹیاں دی مہلت جے، 24 گھنٹیاں تو بعد جے کوئی سپ نظر آیا مار دیاں گے، بگیاڑ نظر آیا مار دیاں گے، کوئی موذی چیز نظر آئی مار دیاں گے۔ ساڈے مسلماناں کولوں کتی نہیں ڈردی، ڈردی ہے؟ کون ہے تم؟ جی میرا نام بہادر ہے۔ تو کون ہے؟ جی میرا نام شیر ہے۔ تو کون ہے؟ میرا نام دلیر ہے۔ تے کھڑے کیوں؟ آخر کہ کتی بیٹھی ہے۔ اے بہادر صاحب نے بلے اے بہادر آخ خالد بن ولید رضی اللہ تعالی رومیہ دے ملک چلنگے، امیر لشکر نو کہنے لگے حضرت ساڑھے کچھ مسلمان انہاں قیدی بنایا نے، اجازت دیو تے میں چھڑوا لیا ہوں۔ امیر لشکر کہنے لگے حضرت کلے کی میں چھڑوا کے لیا، فرمایا تسی اجازت دیو میں چھڑوا لیا نا، کہندے نہیں کچھ بندے لی جو 40-45 بندے نال بدو بدی کر دیتے۔ حضرت خالد بن ولید دا ایمان کیسا ہے؟ انہوں نے کہنے لگے دارالخلافہ دے باہر جا کے نا انہوں نے کہنے لگے امیر صاحب دا آرڈر سی میں تو لے آیا انج قیدی میں کلے ہی چھڑوانے، ایتھے ٹھہرو، تلوار پھڑ لی انج کر کے نا سوتلی تلوار تیز۔ ہن تانوں پتہ بھی بادشاہاں دی سکیورٹی کڈی ہوندی، کتے جناب بڑے بڑے کمانڈو کھڑے نے، بڑے بڑے حفاظتی دستہ کھڑا ہے۔ خالد نے کہا تلوار پھڑی، کسی دی جرت نہیں پی کے روک لگے، تخت تے چڑھ گیا جا کے تخت تے انج کر کے تلواروں لیر کے نا تے کہنے لگے ساڈے مسلمان چھوڑنے کہ تیری تون لاواں، مسلمان چھوڑنے کہ تون لاواں۔ وہ کمبی جاندا ہے، آنا جاؤ چھڈے تواڈے قیدی چھڈے۔ جناب خالد نا قیدی لے کے واپس آ گئے۔ امیر لشکر کہنے لگے خالد چھڑوا لے؟ ہاں جی چھڑوا لے۔ فرمایا کیویں؟ جی کلا ہی کیا چھڑوا لے؟ تے گل ذرا دھیان نال سن لے۔ امیر لشکر کہنے لگے خالد تو جدو انہاں دے دارالخلافہ چ کلا گیو تے تینوں ڈر نہ آیا؟ تے جناب خالد پتہ کی فرماندے نے؟ آندے نے امیر محترم مینوں ڈر کیویں آندا؟ میرا اللہ میرے نال سی۔ کون سی میرے نال؟ اللہ میرے نال سی۔
رومیاں نال جنگ لگی، رومیاں دی فوج 2,88,000، مسلمانوں دی فوج 30 تو 35,000، 35 تو 40,000۔ رومیاں دا جڑا کمانڈر ہے نا، چیف کمانڈر، وہ دا نام ہے مہان، مسلمانوں دے کمانڈر دا نام ہے خالد بن ولید۔ وہ کہنے لگے ذرا میرا گل کرو آ کے۔ خالد نے چولا پایا ہے، سادہ جا حافظ ابن کثیر نے بدا چ لکھے چولا پایا، وہ واسطے ریشم دا خیمہ لگ، جناب خالد نے بغیر کسی پرواہ کی جا کے گدیاں اتنے بہ گئے۔ کھلبلی مچ گئی بھی ساری دنیا دا سپر طاقت وہ چیف کمانڈر دے برابر آ کے بہ گیا۔ تو وہ کہنے لگا مہان خالد یار مینوں پتہ لگا کہ تسی بھکھاں دے مارے گھروں نکلے جی، فاقیاں دے مارے۔ جناب خالد فرمایا تو گل کر، گل کی کرنا چاہنا ہے؟ سن لے دھیان نال، اے رومیاں دی فوج دا کمانڈر کہن لگا مہان آندا خالد اپنے بندے گن کے دس دے، اپنے فوجی گن کے دس دے، فی آدمی 10 دینار جوڑے کپڑیاں دے، تے پورے سال دے دانے لے لے تے لڑائی نہ کر، کر مڑ جا۔ 10 دینار فی آدمی تے 2 جوڑے کپڑیاں دے تے سال دے دانے۔ خالد اپنے مجاہداں لے کے واپس مڑ جا۔ تے جناب خالد کی فرماندے نے، غور کریا جے دوستو، حضرت خالد آندے نے اوے مہان سانو پتہ سی عربی لوگ خون پینے ہاں، سانو پتہ ہے لگا ہے رومیاں دا خون بڑا چنگا ہے، اسی تہاڈا خون پین لیا ہے۔ اینی گل کہہ کے جناب خالد اٹھ کے ٹر گئے۔ حافظ ابن کثیر البدایہ چ لکھ دے نے لڑائی شروع ہو گئی، جنگ شروع ہو گئی۔ پہلے دن چ مسلماناں نے 1,20,000 عیسائی دا سر قلم کر کے رکھ دیتا۔ تے اللہ پاک نے فتح عطا فرما دیتی۔ تے روم دا بادشاہ کہندا ہے پتہ کرو انہاں مسلماناں نوں، انہاں کول ڈانگ سوٹے نے، ساڈے کول جدید اسلحہ ہے، اے سانو کیوں کٹی ماری جاندے نے، ساڈے شہراں تے کیوں قبضے کیتی جاندے نے، پتہ کرو۔ انہیں اپنے جسوس کلے، جسوس آ کے ویکھدے نے، او CID کر کے واپس جاندے نے، روم دے بادشاہ نوں دسدے نے اوے بادشاہ وا سن لے انہاں دا مقابلہ نہیں ہو سکدا۔ کہندا کیوں نہیں مقابلہ ہو سکدا؟ آندا ہے اوتے او بندے نے، اے دے CID والے کہندے نے اوتے او بندے نے، انہاں دیاں راتاں مسلیاں تے گزردیاں نے تے دن کوڑیاں دیاں پٹھاں تے گزردے نے۔ او تا ساری ساری رات رب نال گلاں کیتی جاندے نے تے ہن شیراں نال گل ہو رہی، بگیاڑاں نال۔ مولانا کہندے نے سن کے آوازاں اٹھے سارے حیوان نے، سن کے آوازاں اٹھے سارے حیوان نے، منہاں وچ بچے پکڑے ہوئے روان نے، سپ اٹھویں چھڈی جاندے میدان نے، چھوڑ کے خالی جنگل تائیں جا رہے نے، زبان حال نال کہہ رہے نے جے تسی نبی دے نوکر تے اسی تہاڈے نوکر۔ ایک کتاب چھپی ہے او دا نام ہے حکمران صحابہ، حضرت کتاب دا نام ہے حکم، اردو چھپی حکمران صحابہ، جاؤ پڑھ کے ویکھ لو۔ او دے چ لکھے صحابہ نے اوتھے ایک بستی تعمیر کیتی جدا نام کیروان بستی رکھیا گیا۔ کیروان بستی مورخ لکھدا ہے صحابی دے ایک للکارے دی وجہ کر کے 40 سال تک کوئی درندہ بستی دے قریب نہیں آیا۔ وجہ کی اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ صحابہ دے دلاں چ تقوی سی، پرہیزگاری سی۔ آخری گل سن لو، ابو داؤد شریف دی روایت جی، ابو داؤد دی کتاب الرقاص جلد نمبر 2، انور ربانی صاحب
میں اس وقت دسن دیا کہ محقق اج کل بڑے نے سیاپا یہ پیا ہے ادھا کو دین کمزور ہوا پیا باقی تو ہون والا ہے اج کل بڑے محقق نکلے اللہ دے فضل نال دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرمائے سننے ابھی داؤد ابن ماجہ مشکات کتاب الرکات ایک صحابی نبی پاک دا ولی اللہ اے دی جیب خالی جی انور ربانی دی جیب خالی تے باہر بیٹھا ہے پہلی تے کی ویکھدا ہے کول ایک جنگلی چوہے دی کھوڈے اور مسلمانوں غور کریا جے کھوڈ وچوں نا ایک چوہا نکلیا جنگلی موٹا حدیث پاک تے لکھیا موٹا چوہا پلیا او دے منہ چ نا سونے دا دینار چک چ پا کے نا تے انج کر کے تھرو کے لیا کے نا صحابی رسول دے گوڑے کو رکھ دتے اے ایتھے تے بھج کے پھر کھوڈے چ وڑ گئے ایک دینار ہور لے آیا صحابی ویکھی جائے چوہا کی کرن دیا ہے لوکاں دے پیسے لے جاندے نے مینوں اپنے کڈ کڈ کے دتی جاندا ہے اے جا ایک دینار لے جا ایک دینار لے 17 دینار نا انہیں لیا کے رکھ دیتے پھر بھج کے کھوڈ چ گیا ایک لال رنگ دا رومال او دے چ نا ایک دینار بدھا تے لیا کے نا سنے رومال ہی کول رکھ دے پوچھڑ لاندا لاندا بھج گیا مینوں تے ایویں پہ لگدا ہے بھی زبان حال نال کہندا ہے اینے کو خزانے دا اللہ نے میرے چوکیدار بنا کے تیری خدمت چ لیا کے پیش کر دتے ہن صحابی سی نا ساڈے مسلمان تو ویکھے نے کسے ٹھیپا ڈگ پے نا اتنے پیر رکھ لیندے بھی منہ پرا نو کرے پھر پکڑا لے بلے ہوئے مسلمان مینوں مولانا صادق صاحب ایک ڈوگر تواڈے نے گل سنائی ڈوگر نے ناراض نہ ہویا جی انہیں ہے میں گھوڑی تے چڑھ کے لگا جاواں تے ہاں ایک میں گھوڑی تے چڑھ کے لگا جاواں تے راہ چ مینوں ایک گٹھڑی ملی تے میں ویکھیا نا او دے واہ 30-32 تولے سونا تے میں تھوڑا اگے گیا نا وہ جنہاں دا ڈگیا سی نا وہ بڑے پریشان ہو کے مڑے آن تے مینوں کہن لگے بھی تیرے کول کوئی گٹھڑی تے نہیں مینوں کہندا مولوی جی میں اپنے ایمان دا ثبوت دیتا میں سونا واپس کر دتا کہندا میں اگے گیا نا تے ٹاری تے ایک گھوڑی بجی کھڑی او دا رسا نواں تے میرے والے دا پرانا میں اپنا لا کے او دے گل چ پا تے او دے اپنی گھوڑی دی گل چ پایا اے ایمان ہے ساڈا دعا کرو اللہ ایمان دی دولت نصیب فرمائے اللہ اے صحابی سی صحابی جنہ دے ایمان دیاں گواہیاں عرشاں والے نے دتیاں نے کتھے لکھے ہے لقد رضی اللہ عن المومنین سمجھ آ گئی جے کہ نہیں اور نہیں تسلی سن لو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ انج کر کے مٹھی دینار پکڑے نے سیدھا نبی پاک کو لے گیا 18 دینار ہون تقریباً 7 تولے سونا بن جاندا ہے کہندا سونیا چوہے دی کھڈ وچوں 18 دینار ملے نے جائز نے کہ ناجائز حلال نے کہ حرام آپ فرماندے نے تو کڈے نے کہ چوہے نے کڈے نے کہندا سونیا میں تے ہاتھ بھی نہیں لایا اوسے ہی کڈے نے تسی جڑے 2-4 بیت المال لی رکھنے جے رکھ لو باقی مینوں دیو میں استعمال کر لواں ایڈا پیارا پیر تے اج تک ایڈا پیارا راہبر تے مرشد تے اج تک ماں نے جمیا ہی کوئی نہیں جڈا میرا محمد پیارا سی صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرے صحابی سانو تیرے دیناراں دی لوڑ کوئی نہیں تو دینار لے جا میں محمد برکت دی دعا فرما دینا وا اسی تے مرشدی تامنے آئے عادی تامنے آئے لوگ کہندے نے ایک آمد نامہ دی گل اے تے آمد نامہ دی گل پیرا دی ہوندے او سن سن کے اوے پانی پیے پن کے تے مرشد پھڑیے چون چون کے اساں چون کے مرشد پھڑیا جدا سب تو اچا ستارہ جے
ایک جگ وچ کامل مرشد جدا نام محمد پیارا جے جڑا لاڑے اس دے لگ جاندا اونوں ملنا عجب نظارہ جے اوے لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں ساڈا جوڑ نبی پاک نالے سانو ہور کسے دی لوڑ نہیں